پاک مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ذكر علي عبادة۔ لوگو سن گھنو، جیندے لب تے علی دا ذکر ہوسی، او وی خدا دی عبادت کریندا ہوسی۔ پاک مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے ہک یار ہن، یار غار وی ہن، یار مزار وی ہن۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، الفت اور پیار کتنا ہے علی دا دل دے اندر۔ سن، نبی دا غلام، ایویں نہیں اساں مولا مشکل کشا دے غلام، ایویں نہیں اساں مولانا صدیق اکبر، اپنے مولا صدیق اکبر دے غلام۔ انہاں دی الفت ساکوں انہاں دا غلام بنیندی ہے، انہاں دی تابعداری مصطفیٰ ساکوں انہاں دا غلام بنیندی ہے۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم دے یار، یار غار، یار مزار، مولا مشکل کشا شیر خدا کرم اللہ وجہہ الکریم دے نال محبت کتنا کرن۔ اماں عائشہ سئیں فرمائن، میں ہک ڈینہہ اپنے بابا جان، یعنی سیدنا ابو بکر صدیق سئیں کولوں پچھے، ابو جان، اے تاں دسو، میں جس ٹائم تک ڈیہدی ہاں مصطفیٰ دی محفل دے اندر، تہاڈی حالت کیا ہوندی ہے؟ پہلے حالت اے ہوندی ہے، ہر ویلے نظر مصطفیٰ تے جمی رہ ویندی ہے۔ ہن جس ٹائم میں ڈیہدی ہاں، سامنے تہاڈے علی ہوندن، تساں علی دے سامنے باہندے جے، ہر ٹائم تہاڈی نظر علی دے چہرے تے جمی رہ ویندی ہے۔ دسو تاں سہی، وجہ کیا ہے چینجنگ دی؟ تے چینج آون دی وجہ کیا ہے؟ صدیق اکبر سئیں ارشاد فرمایا، میرے کوں سب توں زیادہ کائنات دے اندر جیہڑا چہرہ بھاندے، او مصطفیٰ کریم دا چہرہ بھاندے۔ اور سب توں زیادہ پاکیزہ زبان، جس زبان دے نال نکلے ہوئے لفظ میرے دل تے اثر کرن، او مصطفیٰ کریم دی زبان دے لفظ ہن، انمول موتی ہن۔ آپ فرماون لگے، میں مصطفیٰ کریم دی مٹھی زبان توں اے لفظ سنے۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، لوگو سن گھنو، علی دا چہرہ تکن دی عبادت ہے۔ اس دن دا میں مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حکم کوں منیا ہے۔ ادب وی ہے، محبت وی ہے، چہرہ مصطفیٰ دے نال پیار وی ہے، اور میرا طریقہ زندگی وی یہی ہے کہ میں ساری زندگی مصطفیٰ دے چہرے کوں ڈٹھا ہے۔ لیکن جس دن دا مصطفیٰ دا حکم ہویا ہے جو عبادت کرنی ہے تاں علی دے چہرے کوں ڈیکھو، میں اس دن دا مولا مرتضیٰ سئیں دا چہرہ ڈیہدا، اللہ دی عبادت کردا رہیا۔ محبوب دے غلامو، مولا مشکل کشا شیر خدا کرم اللہ وجہہ الکریم، اتنی عظمت والی ذات، اتنی شان والی ذات، بابرکت ذات۔ محبوب دے غلامو، پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جنہاں دے بارے ارشاد فرمایا، من كنت مولاه فعلي مولاه۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا، لوگو سن گھنو، میں جس بندے دا مولا ہاں، مددگار ہاں، محبوب ہاں، مولا دے معنی ہن اے، جیہڑا بندہ میرے نال محبت کریندے، میرے کوں مددگار منیندے، میرے کوں اپنے قریب منیندے، فرمایا، سن گھنو، علی وی اس دا مولا ہے پیا۔ مولا علی سئیں آپ وی اس دے مولا ہن پئے۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ہک محبت دی انوکھی داستان رقم فرمائی۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اج ہک حدیث پاک اساں سندے ہیں، جا جا تے سندے ہیں۔ پاک نبی نے ارشاد فرمایا، أنا مدينة العلم وعلي بابها۔ مستدرک للحاکم دے اندر موجود ہے، سنن نسائی دے اندر موجود ہے، اور وی کتب دے اندر موجود ہے حدیث دیاں۔ پاک نبی دے غلامو، پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، میں علم دا شہر ہاں تے علی اس دا دروازہ ہے۔ اگر پورے طریقے نال بیان کیتا ونجے تو اس طریقے دے نال ہے۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، أنا مدينة العلم، أبو بكر بناؤها۔ لوگو سن گھنو، میں علم دا شہر ہاں تے ابو بکر اوندی بنیاد ہن پئے۔ عمر دارها، فرمایا لوگو سن گھنو، جدارها، عمر اس دے دیواراں ہن پیاں۔ اور فرمایا سن گھنو، عثمان سقفها، اس علم دے شہر دی جیہڑی چھت ہے، او عثمان غنی سئیں ہن پئے۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے چوتھے نمبر تے ارشاد فرمایا، فرمایا، علی بابها، میں علم دا دروازہ، ابو بکر اس دی بنیاد، عمر اس دے دیواراں اور عثمان اس دی چھت۔ فرمایا، سن گھنو، میرا سوہنا علی اس دا دروازہ ہے پیا۔ علی سئیں اس دا دروازہ ہن پئے۔ اور پاک مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا، جس دے دل دے اندر میرے یاراں دے وچوں کسے ہک دی وی نفرت ہوسی، او جنت دے اندر داخل ہو سکدا نہیں۔ او علم دا، علم لدنی دا، ساڈے نور دا حصہ پا سکدا نہیں۔ اس واسطے کہ جیہڑا ساڈے دل دے اندر علم پہنچے قرآن تے حدیث دے ذریعے، اے حقیقت دے اندر نور مصطفیٰ ہے پیا۔ پورا دا پورا قرآن، پورا پورا ذخیرہ احادیث پاک مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نور دا حصہ ہے پیا۔ پاک نبی دے غلامو، پاک علی سئیں دی شان بیان کرن واسطے، پاک علی سئیں دا رتبہ بیان کرن واسطے، پاک علی سئیں دا مرتبہ بیان کرن واسطے بہت بڑے آکھدے ہن، لا يمكن الثناء۔ علامہ سیوطی علیہ الرحمہ فرمیندن، مولا علی دا سلسلہ اور مولا علی دا رتبہ شان بیان کرنا چاہندے وے۔ فرمایا، سن گھنو، حدیث دے اندر جتنا صحابی وی ہن، جتنا اصحاب مصطفیٰ وی ہن، تمام توں ودھ کے حدیث دے اندر جیہڑی شان بیان تھئی ہے، مولا مرتضیٰ دی ذات ہے بھائی۔ سب توں زیادہ حدیثاں جنہاں دی شان دے اندر احادیث مقدسہ دی کتاباں دے اندر موجود ہیں، او مولا مرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم دی ذات ہے پئی۔ اوندی وجہ علماء نے لکھی ہے، مفسرین نے، محدثین نے فرمایا، اوندی وجہ ایہہ ہے پئی کہ مولا مرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم، آپ دے وقت دے اندر جس ٹائم آپ نے خلافت دا اعلان ہویا نا، لوگاں آکھیا، حضور ساڈی بیعت کرو، یعنی آپ امیر المومنین بنو۔ آپ ارشاد فرمایا، مومناں چوں کوئی ہور بندہ چن گھنو جیہڑا امیر المومنین بنے، میں اس دی تابعداری کریساں، میں اس دا وزیر بن ویساں۔ لوگاں آکھیا، نہیں، کائنات دے اندر تہاڈے کولوں افضل کوئی موجود کائنی، لہذا تساں ہی امیر المومنین ہیوے پئے۔ پاک نبی دے غلامو، جس ٹائم ایہہ حالت ہوئی نا، جنہاں دے دل دے اندر کوڑ ہے، جنہاں دے دل دے اندر نفاق ہے، جنہاں دے دل دے اندر گند ہے، انہاں لوگاں خروج کیتا۔ کیا کیتا بھلا؟ خروج کیتا، خروج۔ اور خروج کرن توں بعد انہاں لوگاں دا نام بن گیا خارجی۔ خارجی لوگ جس ٹائم ظاہر تھئے، انہاں لوگاں مولا علی سائیں دے خلاف بکواسات شروع کر دتی۔ مولا مرتضیٰ کرم اللہ وجہہ الکریم دے خلاف اج نہیں گال تھیندی، اج نہیں پاک نبی دے خون کوں، نواسہ رسول کوں باغی آکھیا ویندا، نعوذ باللہ من ذلک۔ ایہہ اس ٹائم کولوں شروع ہویا جس ٹائم خوارج ظاہر تھئے۔ خوارج نے کیا بہتان لایا مولا علی سائیں تے؟ انہاں لوگاں آکھیا، مولا علی سائیں تخت دی خاطر، تاج دی خاطر اور ایہہ امارت دی خاطر، بادشاہی دی خاطر، خلافت دی خاطر عثمان غنی سائیں کوں شہید کرائے۔ ایہہ بہتان لگا مولا علی سائیں دے اُتے۔ اور بہتان لاون والے کون ہن؟ خارجی ہن۔ خارجی لوگ انہاں بہتان لایا اور اج تک انہاں لوگاں دے کتاباں دے اندر او بہتانات موجود ہن، جنہاں لوگاں دے دل دے اندر اج وی علی سائیں دی محبت کائنی۔ فرمایا، محدثین نے ول قلم چاتا، محدثین اہل سنت شروع کولوں دو فرقے بنے ہن، تشیع اہل سنت ول خوارج بنیا ہے۔ پاک مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے غیب دی خبر دتی ہے۔ فرمایا، علی تیری وجہ کولوں دو گروہ برباد ہوسن۔ علی سائیں عرض کیتی، یا رسول اللہ، کون کون؟ پاک مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، کجھ انجے ہوسن جیہڑے تیری محبت دے اندر حد کولوں ودھ ویسن، تیکوں نبی تے خدا دے برابر چا بنڑیسن۔ فرمایا، او وی جہنم دا بالن بنسن، اور کجھ او ہوسن جنہاں دے دل دے اندر تیرے بغض آ ویسی، تیرے نال نفرت آ ویسی، او وی جہنم دا بالن بنسن۔ محبوب دے غلامو، نجات انہاں لوگاں دی ہے جنہاں دے دل دے اندر علی سائیں دی محبت موجود ہے، عشق علی موجود ہے، پیار علی موجود ہے۔ اور آخر تے عرض کر دیواں، کجھ لوگاں کوں حالی وی اعتراض ہے، سامنے کسے بندے نے، ہک بندے نے اعتراض کیتا کہ مشکل کشا کیوں آہدے ہو؟ دوجا ہک اعتراض ایہہ ہے، مولا کائنات کیوں آہدے وے؟ مولا کائنات رب دی ذات ہے، مشکل کشا رب دی ذات ہے، علی سائیں کوں کیوں آہدے وے؟ عرض خدمت ایہہ ہے، ایہہ گل اس ٹائم منی ویسی جس ٹائم اساں حقیقی معنی دے اندر آکھسوں۔ اساں مجازی معنی دے اندر مشکل کشا وی آہدے ہیں اور مولا کائنات وی آہدے ہیں، لیکن مولا دا معنی کیا ہے؟ اج اگر کسے بندے کولوں پچھ گھدا ونجے، تیری مسجد دے اندر امام کون ہے؟ تاں اپنے مولوی دا ناں گھنن کولوں پہلے مولانا ضرور آکھسی۔ مولانا دا مطلب ہے ہمارا مولا، ہمارا مولا، ہمارا مولا۔ گناہاں دے نال لتھڑیا ہویا تیرا مولوی اگر مولا ہو سکدے، مولا۔